أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا مختصر حمد و ثنا کے بعد درود و سلام امام الحرمین امام القبلتین شفیع المذنبین رحمت للعالمین تہاڈے اور میرے دل دی بہار سیدنا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی دے سامعین محترم اللہ پاک نے قرآن پاک دے اندر ایک فیصلہ فرمایا ہے اور فیصلہ میرے رب نے یہ کیتا ہے کہ عبادت دے اندر میرے نال کسے نو شریک نہیں کرنا عبادت دے لائق اکیلی ذات میرے اللہ پاک دیے سجدے دے لائق رکوع دے لائق مناجات دے لائق اکیلی ذات میرے اللہ پاک دیے رب دی عبادت دے اندر کوئی دوسرا شریک نہیں اگر میں اس بات نو اس انداز دے نال بیان کراں کہ تندرستیاں دین والی ایکو ذات میرے اللہ پاک دی بیماریاں نو شفاواں دے اندر تبدیل کرن والی اکیلی ذات میرے اللہ پاک دی اولاداں دین والی روزیاں دین والی صحت دین والی تندرستی عطا کرنے والی اکیلی ذات میرے اللہ پاک دیے رب دی عبادت دے اندر کوئی شریک نہیں اللہ دی الوہیت دے اندر کوئی شریک نہیں رب دی ربوبیت دے اندر کوئی شریک نہیں اور میں یہ بات بھی کہا کہ نہ کوئی اولاداں دے سکتا ہے نہ کوئی بگڑیاں بنا سکتا ہے نہ کوئی تندرستیاں عطا کر سکتا ہے نہ کوئی بیماریاں نو شفاواں دے اندر تبدیل کر سکتا ہے کہ سارے دا سارا اختیار کی دے اللہ پاک دے اللہ چاہے بیماریاں عطا کرے میرا رب چاہے شفاواں عطا کرے اللہ چاہے اولاداں عطا کرے رب چاہے بیٹے عطا کرے میرا اللہ چاہے بیٹیاں عطا کرے رب چاہے بیٹے عطا کرے بیٹیاں عطا کرے میرا اللہ چاہے نہ پتر دے نہ
تیاں دے ایویں ہی ساری زندگی گزر جائے، اے اختیار کی دے اللہ پاک دا اختیار ہے۔ میرے اللہ پاک نے قرآن پاک اندر اعلان فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ سپیکر دی آواز کٹی کٹی ہے، گلا بند ہو رہا ہے، یہ دی آواز تھوڑی جی ٹھیک کر دیو۔ اللہ پاک نے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ کائنات دے لوگوں عبادت دے لائق کو ذات میرے اللہ پاک دی، سجدے دے لائق کو ذات میرے اللہ پاک دی، رکوع دے لائق کو ذات میرے اللہ پاک دی، دعاواں کدے گولو کرنیاں نے اللہ پاک دے گولو کرنیاں نے، مناجات کی دے سامنے پیش کرنیاں نے میرے اللہ پاک دے سامنے۔ کائنات دے لوگوں دکھ آ گیا ہے، دکھاں دا حل منگنے دے کی دے گولو منگنے، پریشانیاں آ گئیاں نے، پریشانیاں دا حل منگنے دے کی دے گولو منگنے، تکلیفاں آ گئیاں، تکلیفاں تو چھٹکارے دا حل منگنے دے کی دے گولو منگنے۔ اللہ پاک دی قسم ہے کائنات دے اندر میرے اللہ تو علاوہ کوئی دوجا ایسا نہیں جڑا بیمارانو شفاواں عطا کر سکے۔ کائنات دے اندر کوئی میرے اللہ تو علاوہ ایسا نہیں جڑا بگڑیاں بنا سکے۔ کائنات دے اندر میرے رب تو علاوہ کوئی ایسا نہیں جڑا اولاداں عطا کر سکے، جڑا بیٹے بیٹیاں عطا کر سکے۔ دوسرا فیصلہ میرے اللہ پاک نے کیتا ہے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال اس نے سلوک کرنا ہے، والدین دے نال محبت کرنی ہے، اپنے والدین دے نال پیار کرنا ہے، والدین دے سامنے اونچا نہیں بولنا، اپنے والدین نو ہوئے کہہ کے نہیں بلانا، والدین دے نال بدتمیزیاں نہیں کرنیاں، والدین دے سامنے مندہ نہیں بولنا، والدین نو جناب گالا نہیں کرنیاں۔ میرے اللہ فرما رہے ہیں وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین دے نال اس نے سلوک کرنا ہے، والدین دے نال پیار کرنا ہے، والدین دے نال محبتاں کرنیاں نے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، میرے اللہ فرماندے نے والدین دے اندروں کوئی ایک بڑھاپے دی عمر دے اندر مل جائے یا دوویں توانو زندگی دے اندر والدین دی زیارت نصیب ہو جائے۔ کئی انج دے ہوندے نے جنہاں دے پیدا ہوندے ہی ماپے فوت ہو جاندے نے، کئی انج دے ہوندے نے جنہاں نو ماں دا چہرہ ویکھنا ہی نصیب نہیں ہوندا، کئی انج دے جنہاں دے باپ دنیا تو چلے جاندے۔ میرے اللہ فرماندے نے اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا، ماں مل جائے پھر بھی خدمتاں کرنیاں نے، باپ دا سایہ میسر آ جائے پھر بھی خدمتاں کرنیاں نے، تابعداریاں کرنیاں نے، یا ماں باپ دونوں دا سایہ زندگی دے اندر میسر آ جائے، انہاں دوہاں دیاں خدمتاں کرنیاں نے، انہاں دیاں تابعداریاں کرنیاں نے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا، اوے بھی نہیں کہنا تے ماں پیاں نو چڑکاں بھی نہیں مارنیاں۔ میرے اللہ فرماندے نے وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، نرمی دے نال گل کرنی ہے، حسن سلوک دے نال گل کرنی ہے، والدین دے نال پیار نال گل کرنی ہے، اپنے ماں پیاں نال محبت نال گل کرنی ہے، یاراں دوستاں بیلیاں سجنا دے نال تے ہس ہس کے گلاں کرنا ہے، انہاں دیاں گلاں سننا بھی ہے برداشت بھی کرنا ہے، لیکن جدوں ماں پیاں دے نال گل کرن دا وقت ہوندا ہے تیرا بلڈ پریشر ہائی ہو جاندا ہے، تیرے جذبات بڑک اٹھدے نے، ماں پیاں دی گل سننا بھی برداشت نہیں کرنا ہے۔ قرآن کی کہہ رہے ہے وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا،
میرے اللہ پاک نے فرمایا نرم گل کرنی ہے، میٹھے انداز دے نال گل کرنی ہے، پیارے انداز دے نال بولنا ہے، سختیاں نہیں کرنیاں، والدین دے سامنے تلخیاں نہیں دکھانیاں، نرم انداز اپنانا ہے، پیار نال گل کرنی ہے، محبت نال گل کرنی ہے، عقیدت اور احترام دے نال اپنے والدین دے سامنے پیش آنا ہے۔ میرے اللہ پاک دا فیصلہ ہے کہ والدین دا احترام کرنا ہے، والدین دے نال اس نے سلوک کرنا ہے، انہاں دیاں تابعداریاں تے فرما برداریاں کرنیاں نے۔ نال میرے اللہ پاک نے ایک اور بات دا ذکر کیتا ہے، اللہ فرما رہا ہے اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما واخفض لہما جناح الذل من الرحمہ وقل رب ارحمہما کما ربیانی صغیرہ۔ میرے اللہ پاک نے فرمایا ہے والدین واسطے دعا کرنی ہے، دعا بھی اللہ پاک نے آپ سکھلائیے، فرمایا دعا کرنی ہے رب ارحمہما کما ربیانی صغیرہ، اللہ میرے ماپیاں تے انج رحم کر جنج میرے ماپے بچپن دے اندر میرے تے رحم کر دے رہے، اللہ انج میرے ماپیاں دے نال اس نے سلوک کر، جنج میرے ماپے بچپن دے اندر میرے نال کر دے رہے، انج محبت کر میرے ماپیاں دے نال جنج میرے ماپے بچپن دے اندر میرے نال محبت کر دے رہے، اللہ انج دا پیار میرے ماپیاں دے نال کر جنج دا پیار بچپن دے اندر میرے ماپے میرے نال کر دے رہے، وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرہ، اللہ انج دیاں محبتاں کر جنج دیاں میرے نال بچپن دے اندر کر دے رہے۔ کائنات دے امام جناب محمد رسول اللہ کہہ دیو صلی اللہ علیہ وسلم، میرے آقا فرماندے نے رضا ربی فی رضا الوالدین وسخط اللہ تبارک و تعالی فی سخط الوالدین۔ لوگو چاندے اللہ راضی ہو جائے، ماپیاں نو راضی کرو، ماپے زمین دے راضی ہون گے، آسمانہ دے رب راضی ہو جائے گا، زمین دے تواڈے ماں باپ راضی ہون گے، آسمانہ دے تواڈا رب تواڈے دے راضی ہو جائے گا، لیکن ماپے اگر ناراض ہو گئے تے تواڈے دے تواڈا رب بھی ناراض ہو گیا۔ رب نو راضی کرن دا ایکو ہی طریقہ ہے، ماپے راضی کر لے اللہ تیرے تے راضی ہو جان گے، لیکن اگر تو پاسے لوگاں نو راضی کردا پھرنا ہے، دوست تیرے تے راضی، سجن بیلی راضی، محلے دار راضی، پڑوسی راضی، مارکیٹ والے راضی، ماں باپ راضی نہیں تے رب راضی نہیں۔ اگر چاہنے تیرے تے تیرا رب راضی ہو جائے، ماپیاں دی خدمت کریا کر، انہاں دیاں تابعداریاں کریا کر، ماپیاں دیاں فرما برداریاں کریا کر، اللہ تیرے تے راضی ہو جان گے۔ رضا ربی فی رضا الوالدین وسخط اللہ تبارک و تعالی فی سخط الوالدین۔ میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ ماپیاں دا نا فرمانے لانتی بندہ بد نصیب ہے، آقا فرماندے نے ملعون من اکا والدی، لانتی او بندہ جدے تو دے ماں باپ تنگ نے، لانتی او بندہ جدے تو دے ماں باپ ناراض نے، لانتی او بندہ جدے تے جدے ماں پہ نہ خوش نے۔ میرے پیغمبر فرماندے نے من سرہو ان یمد لہو فی امورہی ویزاد فی رزقہی فلیبر والدہی ولیصل رحمہ۔ آقا فرماندے نے اگر چاندے ہو رزق دے اندر اضافہ ہو جائے، اگر چاندے ہو عمر دے اندر اضافہ ہو جائے، من سرہو ان یمد لہو فی امورہی ویزاد فی رزقہی فلیبر والدہی
وَلْيَصِلْ رَحِمَهُ آقا فرماندے نے اگر کوئی بندہ چاہتا ہے وہ دے رزق دے اندر اضافہ ہو جائے، کوئی بندہ چاہتا ہے وہ دی عمر دے اندر اضافہ ہو جائے، اپنے والدین دی خدمت کریا کرو، والدین دے نال اس نے سلوک کریا کرو، اللہ رزق دے اندر بھی برکتاں پائے گا، اللہ عمر دے اندر بھی برکتاں پائے گا۔ والدین دی خدمت عمر دے اندر برکت دا سبب ہے، والدین دی خدمت رزق دے اندر برکت دا سبب ہے۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، آقا فرماندے نے جڑا بندہ چاہندا ہے خودے تے اودا رب راضی ہوئے، ماپیاں دی خدمت کریا کرو، جڑا بندہ چاہندا ہے او دے رزق دے اندر اضافہ ہوئے، ماپیاں دی خدمت کریا کرو، جڑا بندہ چاہندا ہے او دی عمر دے اندر اضافہ ہوئے، ماپیاں دی خدمت کریا کرو۔ اور میں ایک اور بات کہا، جڑا بندہ چاہندا ہے او دیاں دعاواں قبول ہون، ماپیاں دی خدمت کریا کرو، اللہ دعاواں نو قبولیت دا درجہ عطا فرمان۔ ماپیاں دی خدمت کرن دی وجہ دے نال اللہ دعاواں نو قبولیت دا درجہ عطا فرمان گے۔ جڑے معاشرے دے اندر تسی تے میں زندگی گزار رہے ہیں، اس معاشرے دے اندر ساڈی خواہش ہے ہر بندہ ساڈے تے راضی ہوئے، لیکن ماپے گھراں دے اندر بیٹھے دوائیاں تو ترس رہے نے، مینوں اپنے جناب سوٹ دا فکر ہے، اپنے لباس دا فکر ہے، اپنی گڈی دا فکر ہے، نہیں فکر تے اپنے ماں باپ دا فکر نہیں۔ ماں باپ ایک ایک ڈنگ دی دوائی تو ترس رہے، ایک ایک ٹائم دی اپنی خوراک تو ترس رہے، اپنے واسطے قسمہ قسم دے لباس میں پسند کرنا، اپنے واسطے میں ہزاروں روپے دے جوتے پسند کرنا، اپنے واسطے بہترین پرفیوم پسند کرنا، لیکن جدوں واری میرے ماں باپ دی آئے تے ماں باپ دی میڈیسن واسطے بھی میرے کول پیسے، یاراں بیلیاں دوستاں دیاں مجلساں محفلاں دعوتاں واسطے ہزاروں روپے میں لٹا سکنا، لیکن اگر واری ماں باپ دی خدمت دی آئے ادو میری جیب بھی تنگ، میرا دل بھی تنگ تے میرے حالات بھی خراب۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک دن ممبر تے تشریف فرما رہے نے، ممبر تے چڑھ رہے نے، جبریل امین آئے، اللہ دے پیغمبر جیڑا بندہ او دی زندگی دے اندر اللہ نے رمضان دا مہینہ انہوں عطا کیتا ہے، انہیں رمضان دے اندر رب نو راضی کر کے اپنے گناہ نہیں بخشوا لے، او بندہ رب دی رحمت تو دور ہو گیا ہے۔ تے جس بندے نو زندگی دے اندر اللہ نے ماں باپ دی خدمت دا موقع عطا کیتا ہے، انہیں ماں باپ دی خدمت کر کے رب کولو جنت نہیں لے لئی، او بندہ بھی رب دی رحمت تو دور ہو گئے تے بڑا بد نصیب بندہ ہے۔ جدے گھر اندر جنت ہے، جدے گھر اندر رب دی رحمت ہے، میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے کول ایک صحابی تشریف لے، اللہ دے پیغمبر میرا دل کردا ہے میدان جہاد اندر جاواں تے رب دے دشمناں دے نال لڑدا لڑدا شہید ہو جاواں۔ نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے صحابی اللہ دے پیغمبر نبی پاک علیہ السلام نے فرمایا، الزمہا فإن الجنت عند رجلہا، جا جا کے انہاں دی خدمت کر، اللہ نے جنت انہاں دے پیراں دے نیچے رکھی، جا جا کے انہاں دی خدمت کر۔ یمن دے اندروں ایک صحابی تشریف لے ہے، اللہ دے پیغمبر میدان جہاد اندر جانا چاہنا، نبی پاک علیہ السلام نے فرمایا، ماں زندہ ہی؟ جی اللہ دے پیغمبر زندہ ہے۔ فرمایا، جا جا کے ماں دی خدمت کر، اللہ نے جنت تیری ماں دے قدماں دے نیچے رکھی ہے۔ قرآن وصیت کر رہے ہے، وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، تینوں تیرا
رب وصیت کر رہا ہے، میں اپنے استاد دی وصیت دا حیا کرنا کہ مینوں میرے استاد نے وصیت کی تھی، آ مینوں میرے دوست نے وصیت کی تھی، آ مینوں میرے بھائی نے وصیت کی تھی، اے جڑی وصیت دا میں ذکر کر رہا ہاں اے تینوں تیرا رب وصیت کر رہا ہے، اور وصیت کی ہے ماں باپ دی خدمت کریا کر، ماں باپ دیاں تابعداریاں کریا کر۔ حملتہ امہ کرہن ووضعتہ کرہا وحملہ وفصالہ ثلاثون شہرا۔ میرے اللہ وصیت فرما رہے ہیں اور رب کہہ رہے ہیں میرے بندے انہاں ماں پیاں دی خدمت کریا کر، انہاں دیاں تابعداریاں کریا کر۔ تیری ماں نے تیرے واسطے کنیاں تکلیفاں برداشت کی دیاں، حمل دیاں تکلیفاں تیری ماں نے تیرے واسطے برداشت کی دیاں، ویسے حمل دیاں تکلیفاں تیری ماں نے تیرے واسطے برداشت کی دیاں۔ او میرے ویر رحیم یار خان دے باسیو، مبارک مسجد دے اندر آن والے ہو، میرے اللہ پاک نے کنے پیارے انداز دے نال سمجھایا ہے۔ اللہ فرماندے نے حمل دیاں تکلیفاں تیری ماں نے برداشت کی دیاں، ویسے حمل دیاں تکلیفاں تیری ماں نے برداشت کی دیاں، اپنی صحت دا خیال نہیں کیتا، کئی رشتہ داراں دیاں خوشیاں چھوڑ دی دیاں تیرے حمل دی وجہ دے نال، کئی رشتہ داراں دیاں غمیاں چھوڑ دی دیاں، کئیاں جگہ تے جانا بہت ضروری نہیں جا رہی، میرے بیٹے نو تکلیف نہ پہنچے، میرا حمل ضائع نہ ہو جائے، پھر وجہ حمل دیاں تکلیفاں چیلیاں، سامنے موت نظر آ رہی ہے، انج دا بھی وقت ہوندا ہے، ڈاکٹر کہندے نے بی بی ایک گل مننی پے گی، یا تیری جان چلی جائے گی، یا بچہ بچ سکتا ہے یا ماں بچ سکتی ہے، ماں دیے میری زندگی میرے بیٹے واسطے قربان ہے، مینوں مرنا پوے تے میں مرن واسطے تیار ہاں، میرے پتر نو تکلیف نہ ہوئے۔ اللہ پاک نے کتنے پیارے انداز نال اس بات نو سمجھایا ہے، میرے اللہ فرماندے نے تکلیفاں در تکلیفاں تیری ماں نے تیرے واسطے سیاں، آج جوان ہو گئے ہیں، اس ماں دے سامنے اٹھ کے کھڑا ہو گئے ہیں، بدتمیزیاں کرنا ماں دے نال، توہین کرنے اپنی ماں دی، اور ماں نو مندہ بولنے گالاں کڑدا ہے جدوں بندہ اپنی ماں نو۔ کائنات دے لوگوں ماں پہ زندہ ہی مر جاندے نے، انہاں بچیاں دے واسطے اسی اپنیاں جوانیاں لگا دی دیاں، انہاں بچیاں دے واسطے اپنیاں زندگیاں قربان کر دی دیاں، بچہ پیدا ہوندا ہے ماں پہ ہاتھ اٹھا لیندے نے، اللہ میرا پتر جوان ہوئے میرا سہارا بن جائے گا، میرا پتر جوان ہوئے میرا بازو بن جائے گا، میرا بیٹا جوان ہوئے میری زندگی دا میرے واسطے سہارا بن جائے گا۔ جدوں پتر جوان ہو گئے میں نے اپنے ماں باپ دے سامنے بدتمیزیاں کی دیاں، او والدین دیاں امیداں خاک اندر مل گئیاں۔ سیال کوٹ دے اندر میں ایک دفعہ خطبہ جمعہ واسطے گیا، نماز جمعہ دی ادائیگی تو بعد جدوں میں بیٹھیا ایک بزرگ لاٹھی دے سہارے میرے قریب آیا، آندے آندیاں جدوں میرے کولا بیٹھا حال وال ہوئے تے مینوں کہندے پتر میرے واسطے دعا کر اللہ مینوں موت دے دے۔ میں گیا بزرگو موت نہیں منگی دی، آندے میرے واسطے دعا کرو اللہ مینوں موت دے دے۔ میں کہا جی موت نہیں منگی دی، صحت اللہ کو منگی دیے، تندرستی منگی دیے۔ کہندہ میرے 5 پتر نے، ایک دے کول جانا اندر تیرا میں ٹھیکہ چک لے، باقی مر گئے نے، کوئی اولاد نہیں تیری، روز روز میرے کول آ جانا ہے، میں اپنے بچیاں دا کراں یا میں تیرے خرچے اٹھاواں، اپنے بچیاں دی تعلیم دا بندوبست کراں، انہاں دے واسطے میں گھر افورڈ کراں، یا میں تیریاں دوائیاں تیرے معاملات دیکھاں، میرے کولو تیرا خرچہ برداشت نہیں ہوندا، جا چلا جا کسی اور پتر دے کول، دوسرے کول جانا وہ بھی چھڑکاں مار کے کٹ دیندا ہے، نا امید ہو گیا۔ جدوں ماں نو پتر اپنی بیوی واسطے کرو بے کر کردا ہے، اس ماں دا جینا بندا ہے۔ جدوں باپ
جوان اولاد باپ دے سامنے کھڑی ہو جائے اور گریبان پکڑ کے باپ نو کرو باہر گلی دے اندر کھڑا کر کے کہے جا جتھے مرنے مر دفع ہو، میرے گھر اندر تیرے واسطے کوئی جگہ نہیں۔ میں اکھی ویکھیا واقعہ ہے پاک پتن دے اندر ایک بزرگ دا بڑا مشہور واقعہ سوشل میڈیا تے 40 سال سعودی عرب دے اندر گزار کے آیا ہے، اپنے بیٹیاں واسطے الگ الگ رہائشاں بنائیاں، ایک واسطے الگ مکان بنایا ہے، دوسرے واسطے الگ بنایا ہے، شادیاں کی دیاں۔ 40 سال تو بعد وہ پاکستان آیا ہے تے بیٹے نے باپ نو اتنا مارے مار مار کے زمین تے لٹا دیتے تے منہ تے چھتر مار دے اندے تو دس تو میرے واسطے کیتا کی، تو دس تو میرے واسطے کیتا کیے۔ ایسی اولاد جدی امید تے ماں باپ زندگی گزار رہنے، اولاد ایک دن پریشان ہوئے ماپیاں دیاں نیندراں اڑ جاندیاں، اولاد بیمار ہوئے ماپیاں دیاں راتاں مسلیاں تے گزر دیاں، اولاد پریشان ہوئے کائنات دے لوگو بیٹا بیمار ہوئے تے ہسپتال دے اندر داخل ہوئے، او دی ماں کولو پوچھو دے دل تے کی گزر دیئے، آندی میرا گھر بک جائے، میرا بیٹا تندرست ہو جائے، میری جائیداد بک جائے، میرا پتر ٹھیک ہو جائے، میرا مکان بک جائے، میرا بیٹا ٹھیک ہو جائے، میرا زیور بک جائے، حتیٰ کہ مان دیے میری زندگی چلی جائے لیکن میرا پتر ٹھیک ہو جائے۔ یہی پتر جدوں جوان ہوندے او تو ماپیاں تے ہاتھ اٹھاندے، ماپیاں دی او توہین کردے، ماپیاں دیاں گستاخیاں کردے۔ میرے اللہ پاک نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا، رب وصیت کر رہے ہیں اپنے والدین دے نال احسان کرنے، میرے اللہ وصیت کر رہے ہیں اپنے ماپیاں دے نال اس نے سلوک کرنے، ماپیاں دے نال محبتاں کرنی نے۔ میرا سوٹ 10,000 دے تے میرے باپ دے پیران دے اندر ٹوٹی چپل بھی نہیں ہے، انہیں ٹاکیاں نال گنڈی ہوئی ہے، انہیں جناب انہوں گنڈ کے گزارا کر رہے ہیں۔ میرے بچیاں دا ایک ایک بچے دا 10,000 دا سوٹ ہے، لیکن میری ماں نو نواں کپڑا میسر نہیں ہے۔ میری ماں دی پتر میرے واسطے دوائی لے کے آئی، اندے ماں پتہ نہیں تو کدوں مرنا ہے تے کدوں میری جان چھڑنی ہے، تیریاں دوائیاں نہیں مینوں پریشان کر دیتا ہے، اما میں کتھوں انہیں خرچے تیرے دوائیاں دے برداشت کرا ہے، میرے کولو انہیں خرچے برداشت نہیں ہوندے، پتہ نہیں کدوں مریں گی تے کدوں جان چھٹے گی۔ اے میرے رب دی وصیت دا قدر کر رہے ہیں، اے رب دی وصیت دا خیال کر رہے ہیں۔ میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے صحابی آئے نے اندے نے اللہ دے پیغمبر مینوں موٹے موٹے دین دے مسئلے سمجھا دیو، چند بنیادی گلاں دس دیو، میں انہاں تے عمل کراں تے اللہ پاک مینوں معاف کر دے، میں انہاں تے عمل کراں تے میری زندگی بن جائے، میری آخرت بن جائے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا رب دی عبادت دی اندر کسے نو شریک نہیں کرنا، نمازاں پڑھنیاں نے، زکاة ادا کرنی ہے، اللہ پاک توفیق دے وے بیت اللہ دا حج کرنا ہے۔ نبی پاک نے ساریاں دین دیاں بنیادی گلاں سمجھا دی دیاں نے، اٹھ کے جان لگے تے اللہ دے پیغمبر نے آواز ماری ہے، نبی پاک فرماندے نے اے میرے صحابی گل سن جی اللہ دے پیغمبر کی حکم ہے؟ نبی پاک فرماندے نے او میرے صحابی والدین دیاں نا فرمانیاں نہ کریں، والدین دیاں نا فرمانیاں کریں گا اللہ تیرے سارے عمل ضائع کر دے گا، والدین دیاں گستاخیاں کریں گا اللہ تیرے عمل برباد کر دے گا، اپنے ماپیاں دی توہین کریں گا تیرے اعمال ضائع ہو جان گے۔ کائنات دے لوگو میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ
صلی اللہ علیہ وسلم نے فرمایا اپنے ماپیاں دی خدمت کرے اگر ایک صحابی تشریف لے آئے اللہ دے پیغمبر میرے تے کدا حق ہے جدیاں میں خدمتاں کراں نبی پاک فرماندے نے امو کا اپنی ماں دیاں خدمتاں کرے اگر پھر پوچھ دے اللہ دے پیغمبر اس تو بعد کدا حق بندا ہے میں کدیاں خدمتاں کراں نبی پاک فرماندے نے امو کا ماں دیاں خدمتاں کرے اگر تیجی دفعہ پھر سوال کیتا ہے اللہ دے پیغمبر میں کدی خدمت کراں تے کدے نال اس نے سلوک کراں میرے پیغمبر فرماندے نے امو کا نبی پاک فرماندے نے ماں باپ دے شان دا بدلہ ہی نہیں چکایا جا سکدا تے میں اپنے لفظاں دے اندر کیا کرنا تیرے دنیا تے آن دا سبب تیرے ماں باپ نے اج گریبان پکڑ کے آنا ہے بابا تو میرے واسطے کی کیتا ہے اماں تو میرے واسطے کی کیتا ہے میں کہنا تیرے واسطے ککھ بھی نہیں کیتا تے سب تو بڑا تیرے والدین دا تیرے تے شان وے تیرے دنیا تے آن دا سبب تیرے ماں باپ بنے نے اج تو دنیا تے آیا ہے تے نہ ماں باپ دی وجہ دے نال آیا ہے تیرے باپ نے تیرے واسطے اپنی کمر ٹیڑھی کروا لئی تو آنے بابا جی دسو میرے واسطے کی کیتا ہے تیرے باپ دیاں جوانیاں تیرے واسطے ختم ہو گئیاں تو آنے بابا میرے واسطے کی کیتا ہے کالے وال سفید ہو گئے تو آنے بابا میرے واسطے کی کیتا ہے ہزاراں فٹ دیاں بلندیاں دے ایک بندہ لٹکیا ہوئے ہے میں سوال کرنا یار اتنی اونچی جگہ تے چڑھیا ہوئے ہے ڈگ جائیں گا مر جائیں گا آندا مینوں اپنے بچیاں دے فیوچر دا فکر ہے مینوں اپنے بچیاں دے مستقبل دا فکر ہے مینوں اپنے بچیاں دی بہتر زندگی دا فکر ہے میں اس وقت مزدوریاں کر رہا میرے بچیاں دا مستقبل بہتر ہو جائے گا میرے بچیاں دا لائف سٹائل بہتر ہو جائے گا میرے بچیاں دی زندگی بہتر ہو جائے گی تیرے نویں جوتے مہیا کروا دے تیرا باپ زندگی موت دے جناب اسٹیج تے کھڑا ہو گیا ہے ہزاراں فٹ دیاں بلندیاں تے چڑھ گئے تیرے واسطے روزگار کما رہے ہے تے میرا اکھاں ویکھیا ساڈے پنڈ دا واقعہ ہے ایک بندہ ٹاوراں تے کام کردا ہے ٹاور تے چڑھیا ہویا ہے تے چڑھ کے اپنے بچیاں واسطے روزگار بنا رہا ہے ٹاور تو ڈگا موت دے منہ اندر چلا گیا ہے فوت ہو گیا ہے او میرے ویر کی دا دل کردا ہے روزانہ موت دی سیڑھی تے چڑھے چڑھدا اس واسطے میرے بچیاں دا مستقبل بہتر ہو جائے مینوں ایک بابا نظر آیا ادھیڑ عمر دا بندہ ہے دن نو جناب مزدوریاں کردا ہے تے رات نو کوٹھی دے سامنے چوکیداریاں کردا ہے میں پوچھیا دو دن دے اندر ڈیوٹیاں کردے ہو اتنی کیڑی مجبوری ہے ہندا یار میں تے دکھاں دے اندر زندگی گزار لئی ہے میری خواہش ہے وے میرے بچیاں دا مستقبل بہتر ہو جائے میرے بچیاں دی زندگی بن جائے میرے بچے پڑھ جائیں میرے بچیاں دا فیوچر برائٹ ہو جائے اس واسطے میں محنت کر رہا کائنات دے لوگوں اوور ٹائم لگا کے اپنیاں جوانیاں ختم کی دیاں تے تیرے واسطے اج تیرے باپ دی کمر چوک گئی تیرے واسطے تے تو اٹھ گیا نے بابا دس میرے واسطے کیتا کیا او دے باپ نے تے اونوں گڈی لے دتی او دے باپ نے تے اونوں مکان بنوا دتا ہے او دے باپ نے تے اونوں جناب بڑی دکان بنا دتی ہے تو میرے واسطے کی کیتا ہے جدوں اولاد ماپیاں کولوں اے سوال کر دیے اللہ پاک دی قسم ماپے مر جاندے نے ماپیاں دا جینا ہی محال ہو جاندا ہے تیری ماں نے لوگاں دے گھراں دے اندر نوکریاں کیتیاں لوگاں دے برتن دھوتے لوگاں دے گھراں دے اندر جھاڑو مارے میرے پتر دا مستقبل بہتر ہو جائے میرے بیٹے دی زندگی بہتر ہو جائے کنا مشکلات دے اندروں گزر گئے تینوں مینوں اس سٹیج تے پہنچایا ہے تینوں تعلیم دلوائی ہے تینوں اچھے سکولاں دیاں فیساں برداشت کیتیاں لوگاں دے بچے کھانے کھا کے تیری ماں نے تیرے بہتر مستقبل واسطے کوشش کی تھی لوگاں دے تانے مینے سنے لوگاں دیاں گلاں سنیاں لوگاں دیاں چھڑکاں تے گالاں برداشت کیتیاں تیری ماں نے تیرے واسطے کتنے دکھ برداشت کیتے اج جو صحیح مانو آنے کتیے مینوں دس میرے واسطے کیتا کیا میرے واسطے بنایا کیا تے مینوں تو دتا کیے والدین کولوں اس تو زیادہ کی ڈیمانڈ کرنا جنہ جوانیاں تیرے نام لائیاں تو اٹھ کے آنے دسو میرے
میرے واسطے کی کیتا ہے جنہ اپنی زندگیاں جوانیاں بڑھاپے دے اندر تبدیل کر لیاں تو آنے میرے واسطے کیتا کی ہے نبی پاک علیہ السلام نے فرمایا آقا فرماندے نے میرے صحابی آ نیکیاں جڑیاں میں تینوں دسیاں نے اے نیکیاں کریں گا اللہ تینوں جنت دا داخلہ عطا فرما دیں گے لیکن اس بات تو بچی کہ ماپیاں دا دل نہ دکھا بیٹھی ماپیاں نو ناراض کریں گا تیریاں نیکیاں برباد ہو جان گیاں میرے پیغمبر فرماندے نے رزق ربی فی رزق الوالدین میرے خطبہ جمعہ دے اندروں ایک لفظ بھی تینوں یاد نہ ہوئے نبی پاک دی حدیث تے فرمان یاد کر کے لے جائیں رزق ربی فی رزق الوالدین وسخط اللہ تبارک و تعالی فی سخط الوالدین چاہنے تیرے تے تیرا رب راضی ہوئے ماپیاں نو راضی کریں گا رب راضی ہو جائے گا چاہنے تیرے تے تیرا رب راضی ہوئے ماپیاں نو راضی کریں گا رب راضی ہو جائے گا اور اگر ماپیاں نو ناراض کریں گا رب بھی ناراض ہو جائے گا ماپیاں نو ناراض کریں گا رب بھی ناراض ہو جائے گا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحیح البخاری دے اندر واقع ہے بنی اسرائیل دا ایک بہت بڑا اللہ دا ولی گزرے ہے اس ولی نو ملن واسطے ماں آئیے حالانکہ عبادت گزارے تہجد گزارے اللہ دی عبادت دے اندر لگیا رہندا ہے بچیا کر ماپیاں دی بد دعا تو دعاواں لیا کر ماں باپ دے کولوں ماں باپ دیاں دعاواں زندگی بنا دیندیاں نے تے ماں باپ دیاں بد دعاواں زندگی اجاڑ کے رکھ دیندیاں نے ماں باپ کولوں دعاواں لیا کر انہاں دے دستے شفقت دے جناب ہاتھ اپنے جسم تے پھیریا کر تے ماں پیاں دیاں خدمتاں کر کے انہاں نو راضی کر کے اللہ دی جنت دے ٹکٹ لیا کر نبی پاک علیہ السلام فرماندے نے ایک ولی گزرے ہے بڑا اللہ دی عبادت کرن والا ہے بڑا تہجد گزار ہے نیکوکار ہے ماں ملن واسطے آئیے تے ماں نو نہیں مل سکیا ماں نے بد دعاواں کر دی دیاں ادوں تک موت نہ آوے جدوں تک کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھ لویں پھر زندگی دے اندر وقت بھی آیا لوگاں نے اللہ دے ولی نو مار مار کے بے حال کر دیتا ہے اندر مینوں میریاں غلطیاں دسو میرا قصور دسو حتیٰ کہ پتہ لگے کوئی قصور نہیں ہے سمجھ آ گئی میری ماں دیاں بد دعاواں دا نتیجہ اگر تیری زندگی دے اندر پریشانیاں نے کتے ماں باپ نو راضی کر کے ویکھ لے تیری زندگی دے اندر دکھ نے ماں باپ نو راضی کر کے ویکھ لے تکلیفاں دے اندروں گزر رہے ہیں ایویں لوگاں دے ترلے پان دی بجائے واپس مڑ تے جا کے اپنی ماں دے قدم دبا لے لوگاں دیاں منتاں کرن دی بجائے جا اپنے بڈھے باپ نو راضی کر لے دکھ مک جان گے پریشانیاں مک جان گیاں خوشحالیاں آن گیاں یہ گلاں میریاں نہیں رحمت کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دیاں گلاں نے میرے پیغمبر فرماندے نے رزق اندر برکت چاہنے ماں دی خدمت کریا کر عمر دی اندر برکتاں چاہنے ماں دی خدمت کریا کر جتنے مرضی تیری زندگی دے اندر دکھ نے ماں باپ دی خدمت کریں گا اللہ دکھاں نو سکھاں دے اندر تبدیل فرما دیں گے اللہ مصیبتاں نو آسانیاں دے اندر تبدیل فرما دیں گے اور میرے ویر سنیا ماں باپ تو ہی بوجھ لگ دینے جدو اسی ماں باپ نو اپنے واسطے رحمت نہیں سمجھ دے زحمت سمجھنے ماں باپ تو ہی بوجھ لگ دینے جدو پتہ لگ